جدو شادی دی محفل تے ہوواں میں گل ضرور کردا ہونا کہ داج دے مگر ساڑیاں دھیاں بڑھیاں نہ ہوون. چاچا ہے تے او دا حق ہے کہ پیو اگر او دا مر گیا بچی دا تے اے چاچا ہے او دے سر تے جا تے ہاتھ رکھ دے وے. انہوں آکے کوئی گل نہیں تیرا پیو مرا تے میں تیرا پیو جیندہ نہیں بیٹھا. چھوڑ پڑ جاوے تے اسی آنے یار میرا چھوڑ پڑا ہویا ہے تے پڑھیاں میریاں بتریاں میریاں تے او پڑھیاں ہویاں کوئی نہیں. چور نوکری لگا ہویا تے چوریاں پڑھنے تے موڑ اسی انہوں دے نال کیویں رشتہ کریے. او سیانے آندے انہوں چنگا نال تے ہر کوئی نہیں باندھا ہے. پڑھے ہویا نال تے سارے رشتہ کر لیندے. چستا تاں ہے تیرا پتر پڑھا ہویا ہوئے تے او بتری تیری ان پڑھ آئی تو جاتے سر تے ہاتھ رکھ کے تے بچی دے شگن پورے چکریاں راتی اکھ لگیا مدینے والا مائی دیدار کروامن نہ آ جاوے. غریباں دیاں بچیاں اوور ایج ہو رہیاں نے اور اس وجہ تو اوور ایج ہو رہیاں نے کہ نہ اس ظالم معاشرے دے رسمہ پوریاں ہومن نہ رواج پورے ہومن. ہن 5 لاکھ تو سونا ہے بیٹھی ہو چلے گیا ہے 5 لاکھ دا تولہ ہے تے جس جڑا بٹھے دے بھائی مزر کا کام کردہ ہے قبلہ حاجی صاحب بابا ظفر جڑے بٹھے دے کام کردہ ہے تے 7 دیاں کدی دیاڑی ڈھیندی ہے کدی نہیں ڈھیندی. ہن او 7 دیاں دا پیو 5 لاکھ روپیہ پہلے بناوے تے ایک تولہ سونا کرتے مڑ 2 لاکھ ترائے تو گھٹ لکڑ نہیں بن دے فرنیچر ہے نہ او دے کولو 3 لاکھ او سی تے او فرنیچر بنا سی. میں اجے تک صرف فرنیچر تے تولے سونے تے ہاں اجے تائیں جڑے سوٹ اسی دینے آئے اے میڈی آج منگیوا آج مہندی آج جگاوا آج کی آج جناب وہ وڈل برات نال جانا ہے سوٹ وکھرا. وہ بٹھے تے کام کرنے والا مزدور تو اتنا نہیں کر سکتا. تو چلو جی وہ کاری گزرے بھائی مزر خان کاری گزرے ایک بچی دا ہو جاوے تے مجڑیاں مگر 6 بیٹھی ہیں انہوں دا کی بڑھ سی. حضور دا دین اتنا سخت نہیں آ تے نہ ایڈا اوکھا ہا جیڈا اوکھا سی بنایا ہے او دا انجام اسی ہون بھگت دے پیاں. بھئی بچیاں دے سر وچ سفیدی آ گئی وال چٹے ہو گئے نہ اس ظالم معاشرے دا رسم تے رواج پورا ہوئے نہ غریب دیاں یتیم بچیاں بر وقت برائے گھر وچ جاون. جے یہ امت پاک نبی دی پاک شریعت دے مطابق راندی اور یتیم بچیاں دے سر اتے ہاتھ چاچا رکھ دا ماما سینے نال لاندا مینو عزت والے نبی دی عزت دی قسم ہے او بات چک کے چلان والے پاک نبی دے غلامو او کبھی بھی دھیاں گھر وچ کلیاں بہ کے نہ رووینا. یتیمہ بچیاں دیاں سسکیاں یتیمہ بچی دیاں اکھاں وچ ہنجو کبھی بھی نہیں آنیاں سن. کیوں جس دن تو امت نے پاک نبی دا دین چھڑا ہے تے یہودی دی غلامی اچ ٹھوڑا ہے ہن روندا ہے آندا ہے میں رسم کیویں پوری کراں. اوے پہاڑ سونے دا بنا کے ٹور سکدے آئے تے وقت امت دی غربت ویک کے فرمایا نہیں جے میں بھی چوکھا داج دیتا تے غریب کی کرسی. میں اگلی گل اگر نہ کرانا تے میں نو اپنا ضمیر ماردا ہے تے میں تقریر دے آخری لفظاں تے سواد نال تقریر چھڑن لگا. نکران او قیدی ہو کے عورتاں آئیاں نے تے لوگ لے کے جا رہے نے. حضرت سیدہ فاطمہ نو پاک علی فرمایا فاطمہ تواڈے ابو او کنیزاں لونڈیاں تقسیم کر رہے نے تے ایک نکرانی تسی بھی لے لو چکی خود پین دے ہو سبحان اللہ حسنین دا جھولا آپ جھلان دے ہو وقت گھر دی صفائی وقت جھاڑو سارا گھر دا کام کپڑے تواڈے ہاتھ تھک جاندے نے. سیدہ باپ پردہ مولا علی دے نال بابے کو لائیاں تے آندیاں بابا ایک نکرانی مینوں بھی دیو چا. ہن لفظ سنیا ہے بھائی میں تواڈے پیری ہاتھ رکھنا لفظ سنیا ہے. سرکار نے سر تے ہاتھ رکھ کے تے بیٹی نو پتہ کی فرمایا فرمایا فاطمہ میری بیٹی نکرانیاں اپنے واسطے نہیں ہیں بیٹا تو کام ہتھاں نال کرنا ہے. بابا تے سارے جگ نو نکرانیاں ونڈ رہے ہو تے بابا میں تہاڈی بیٹی نہیں ہاں
میں بھی تھک جانی ہاں ایک نکرانی تو مینوں بھی دیو چا فرمایا بیٹا آپ نوکر نہیں رکھنے آپ نوکر نہیں رکھنے آپ خود کرنا ہے بابا مڑ میں تھک جانی ہاں ہوں کو جواب سنو فرمایا میں تینوں ایک تسبیح دسنا جس وقت تھک جاویں نا نماز پڑھ کے 33 واری سبحان اللہ 33 واری الحمدللہ 34 واری اللہ اکبر پڑھ کے اپنے جسم تے پھیر لویں تیری تھکاوٹ ختم ہو جاسی نوکرانی نہیں کام خود کرنا ہے ہائے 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 حضور تے نوکرانی کسے دی دین نوکرانی تے اسی جڑی لے کے ہم نے آئے بس میں اتنی تک کہاں اس تو اگے میں نہیں بولدا اسی شادی پتہ کیوں اسی آنے اب یار ساڑھے لفظ نے اور یار ساڑھا تا کپڑے دھومن والا ہی کوئی نہیں یعنی بطور دھوبی ساڑھی روٹی پکاون والا ہی کوئی نہیں بطور نائی یا چڑویا ساڑھے پٹھے وڈن والا کوئی نہیں بطور مزدور اور یار ساڑھے تا گھر دا گویا انجن والا کوئی نہیں بطور نوکر اسی لوگاں دی دھیاں نو اہمیت دیتی ہے جے تسی یہ آکھ دے کہ یار اسی آجی دھی بنا کے لئی ہم نے آئے سبحان اللہ ہولی کیوں آکھ دب کے آکھو سبحان اللہ فیضان نو بھی آندہ پیاں تے جڑے جڑے شادی شدہ نے انہاں نو بھی تے جنہ دیاں نیڑے نے اللہ سارا دیاں نیڑے ہو جاویں ساریاں نو آندے پیاں میں نو ایک چھوڑ آندہ اس کا مولوی صاحب آئی تا دعا مانگ دے دلو مانگ میری پوج پوے ہونتے میں کہا پترا سانو اسی بھی مولویاں نو آندے ایسے ساڑھی پوج گئی تیری بھی پوج جاسی ہے اور دوستو گھر دے وچ نیم اوچ ہو جاندی ہے بندہ ہے نا گھر دے وچ نیم اوچ کدی زندگی وچ کئی واری ہو جاندی ہے کدی ٹائم تے روٹی نہ پکی کدی ٹائم تے کپڑا نہ دھوپا کدی ٹائم تے مطلب پٹھا بھاڑا نہ ہویا تے مڑ کاوڑی آ جاندی ہے جبکہ حضور صلی اللہ علیہ وسلم دا خیرکم خیر لاہلی حضور فرماتے ہیں تواڈے چ چنگا ہوئے آپاں نے جدی داڑھی ہوئے پگڑی ہوئے نمازی ہوئے تسبیح پڑھدا ہوئے او چنگا ہے حضور فرماتے ہیں چنگا تواڈے جنوں حضور چنگا آکھن چنگا تو ہوئے نا فرمایا تواڈے چ چنگا ہوئے جڑا گھر والیاں نال چنگا ہے باہر اسی جانے ہاں نا اکو جڑے چھوار بکر او مڑ آندے یار کڑائی بناؤ دیسی مرغے دی تے کدی آندا ہے جناب او بناؤ اپنا بکرے دی کڑائی بناؤ او آپس وچ پیزے تے برگر تے شوارمے تے مطلب طرح طرح دیاں او پارٹیاں چلدیاں نا ہستے کھیڑ دے باہروں آونا تے یا گھرے وڑنا تے متھے ہوتے وٹ پہ جاونا تے بالاں نو لڑنا تے او ہی نہیں کیتا نے تے بائیں کنج لونیاں تے سلطان رہی بن جاونا او بالاں دا کیا قصور ہے یار تو سارا دے اپنی مرضی نال چردا وتا ہے تے گھر آ گیا ہے تے چلو کم از کم تو ناندے واسطے کچھ ہی نہیں لیندا حالانکہ لے آونا چاہیدا جڑے چپ ہوندے نے مینوں تواڈے تے شک پوندا ہے حالانکہ لے آونا چاہیدا نا جے باہر دے بندے حقدار بیلی سجن حقدار ہیں تواڈے او زگر برگر دے تے فلانے برگر دے تے گھر دے جڑے بال ہیں تواڈے او حقدار نہیں ہیں او بھی او بھوکے سو گئے اج سب صحیح فرما رہے ہیں اللہ انہاں دی صحت نال زندگی دراز کرے گھر دے بچے انتظار کرتے رہے کہ ابا بازار گیا کاش لے اسی سجنا واسطے سارا کچھ جے تے گھر والی واسطے یار دو مٹھے جملے ہی کوئی نہیں پیار دے چلو ہتھوں شے نہیں دے سنگا زبان دے دو مٹھے جملے تا دے نا یار انہوں تو تیرے گھر وچ ماں چھڑتے آئیے پیو چھڑتے آئیے بھرا چھڑتے آئیے وطن وسیب چھڑتے آئیے کہ ہر تے جھڑکیاں بھی ادھے مقدرہ چ لکھی ہوئی ہیں ایڈیاں تا نا سلوکیاں نہیں نا چنگیاں بعد اتفاقیاں تا ایڈیاں تا نہیں نا جڑ دیاں جناب نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اگلے دن ایک قدرتی ایک محفل تو فارغ ہویا تو سیرت بہ گئے پچھو اور باہر آیا تے او گھر والی اودی ودی آئی سکا السلام علیکم اماں اگے مینوں دکھ روندی بیٹھی ہے جو پوتر میرا نہیں بندا او باہروں وڑا نا تو سکا سوانی میں السلام علیکم تے اماں ہولی جیا میرے نیڑے ہوتے آندی ویکھا ہی رن مرید دے کام گھر وچ وڑدا تے رناں نو کہدا کسے سلام لے نے یہ ہن رن نو سلام تے ہلا ودایا میں انہوں آکھا اماں تو اجے تک انہوں نو سمجھائے جے تو انہوں دھی سمجھ لویں آنا تے کدی تو گلہ نہ کریں آنا جس سے سس نو سمجھ دیئے مڑ نو بھی سس نو سس سمجھ دیئے مڑ ماں نہیں سمجھ دی جس سس دھی سمجھ لوے تے نو ماں سمجھ لوے اے عدالتاں چ نہ کوئی وکیل رہنا ہے نہ کوئی جج رہنا ہے کیوں انہوں نے پتہ لگ جاسی ہے امت پاک محمد دی شریعت اتے آ گئی ہے اسی تاں دا برباد ہوئے ہیں اسی تسلیم ہی نہیں کرنے ہیں اسی آنے نوکھاں دی لین دی ہے آنے ایسی کوئی نہیں او بولو چلو تے صحیح ہو شہیدو آنے آنا نوکھاں دی لین دی ہے ہونی ہو نوکھن جنہ تینو آدھا جگر دا ٹکڑا دے چھڑا ہے حالے ہو نوکھن
شریک ہیں یہ میں حاجی صاحب جی فرمان شریکاں دیئے وہ شریک نہیں جنہاں تیرے پتر دا ایمان مضبوط کر دیتا وہ شریک نہیں ہیں جنہاں نے تینوں اپنا جگر دے چھڑا چلو بہرحال موضوع لمبا ہے اگر چھڑ گیا تو پھر ختم نہیں ہونا جدو حضرت فاطمہ تو زہرا یاد ہے وہ ویکھا تے ویکھ کے جناب سیدہ فاطمہ تو زہرا عرض کر دیاں بابا ہون مینوں الوداع کرو سرکار نے پاک علی نو ودا جدو کیتا نا سیدہ فاطمہ تو زہرا نو تے پہلی رات سیدہ فاطمہ نے پرچی کڈی آندیاں علی زندگی دا پتہ کوئی نہیں تے جے میں تواڈے تو پہلے دنیا چھڈ جاواں تے محمد دی دھی اُتے ایک احسان ضرور کریں فرمایا فاطمہ اے تو خوشی دی رات ہے تے موت دیاں گلاں جناب سیدہ فرماندیاں علی جس ویڑے وچ میں رہی آنا میں ہر ٹائم بابے نو روندا ویکھا ہے میں بابے نو کدی ہستا نہیں ویکھا امت دے غم وچ روندا رہیا میرا بابا مینوں بھی موت یاد ہے اے پرچی ہے جدو میری روح نکل جاوے میرے اُتے احسان کریں کفن دے نال جس ٹائم کفن مینوں پواون لگو پرچی وچا بنیا ہے تے میرے قبر دے وچ رکھ چھڑیا ہے ہائے میں اودی اگے وجہ پڑھی ہے پاک علی پوچھا بھی کیوں کفن نال کیوں لے جاؤ توجہ ہے نا بھائی آخری لفظ میری زبان تے نے پاک علی جدو یہ گل پوچھی تے سیدہ فاطمہ تو زہرا فرماندیاں نے علی قیامت والے دیہاڑے جدو قبراں پھٹسن قالوا یا ویلنا من بعثنا من مرقدنا ھذا ما وعد الرحمن وصدق المرسلون قرآن شریف سورہ یاسین 23 پارہ قبراں پھٹسن بندے وچوں نکلسن امت میرے بابے دی کابری کھڑی ہو سی گناہاں دی وجہ نال پکڑی کھڑی ہے تے بندے روندے کھڑے اچھا یار ساری تقریر ایک پاسے رکھتے 3 سکنٹاں واسطے منٹ بھی پورا نہیں گل دل تے لے آیا ہے سانو روندا ویکھ کے یہ صحیح حدیث ہے سانو روندا ویکھ کے امت نو روندا ویکھ کے حضور رو پوسن سانو جرم میں کیتے رو مدینے والا مائی رہا غلطیاں تو کیتیاں رو مدینے والا مائی رہا حضور جدو سانو روندا ویکھ سننا تے حضرت علی نو سیدہ فاطمہ فرما دیاں میں اس ٹائم آ دے کفن دے وچوں ایک کپڑا کٹساں تے میں جاتے اللہ دی بارگاہ وچ عرض کرساں یا اللہ اے تیری مور نہیں لگی ہوئی تیرا وعدہ نہیں ہے کہ علی تے فاطمہ دے نکاح دے حق مہر دی برکت نال میں تیرے بابے دی امت بخشساں لا تبدیل لکلمات اللہ تے یا اللہ تیرے الفاظ تا تبدیل نہیں ہوندے آئے تیری مور ہے او میرا بابا کھڑا روندا ہے او میرے بابے دی امت روندی کھڑی میں اتنا چر جنت وچ نہیں جاندی جتنا چر میرے بابے دی امت جنت وچ نہ جا امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ فرما دین کہ اتو آواز ہو سی کہ اللہ فرما سی جڑے تواڈے گھر نال پیار کردے آئے انہاں نو اج آکھو او جنت وچ تواڈے نال جاون سیدہ فاطمہ تو زہرا فرماندیاں میں بابے دی بارگاہ عرض کرساں بابا دھیاں پیوواں نو روندا ویکھ نہیں سکدیاں بھائی مزر پتر نک تے کپڑا رکھتے نا کولو لگ جاندا ہے او آندا ابے دی چادر خراب ہوئی پئی ہے بس میں اشارہ کر رہا منجی تے ڈٹھا پیا ہے پیشاب وچے او کپڑا رکھ تے نکل جاندا او آندا ابے چو یار سمیل لمدی ہے دماغ نہیں کام کردا بڈا دھیاں کدی نک تے چادر نہ رکھسن چھپری ناکتے نہ رکھسن میں پرسنلی کو جیسیاں دیاں نو میں جاننا بھئی وہ دوے شارج پرنیاں ہوئیاں نا تے اتھو او جلدی نال پٹھا باڑا مال منی گویا پا کرتے تو آکسن سائنو میں نے چھاڑا ابے دے گھریں چھاڑا تے جی وہ آکسی میری ویل کائی نہیں تے وہ میں چھپری نال مو کاجتے تے وہ وچو پاک ڈنڈیاں مطلب جڑے آپ بنیاں تو ٹردیاں ٹراندیاں جلدی نال آ جاسن تے برجائیاں کمے لگیاں ودیاں یا براق کوئی نہیں تے کالا نال آتے ہو ابے دی چادر بدل سن آدھے ہتھا نال پیشاب دھوسن مڑ نواسی دی مڑ خوشبو لاسی مڑ داڑی دے تیل لاسی مڑ کگی کرسی مڑ تلیاں ملسی مڑ سیرے تیل ملسی مڑ خوشبو پوڈر ساٹتے تے کپڑے شپڑے دھو دے تندی اتے گاتے مڑ کالا نال مگرو ہون پچھلے ٹائم دی مڑ کالے اور جلدی نال آکسی ابا ہون میں وڈل موڑا اساں اللہ تینو سکھ دے وے تے صحت دے وے زمین ہی نہیں لیں دیاں نک تے کپڑا ہی نہیں رکھ دیاں
تاں فرمایا گیا پتر نعمت تے دھی خدا دی رحمت رحمتاں کدی زحمتاں نہیں بندیاں ہوندیاں نعمت بعض اوقات بندے واسطے زوال دا سبب بن سکتی ہیں موٹر سائیکل نعمت ہے مگر روڈ تے جاندیاں حادثہ بھی اس سے نعمت نال ہویا کار نعمت ہے مگر روڈ ایکسیڈنٹ نعمت دی وجہ تو ہویا لیکن رحمت خدا دی ہوئے تا کدی اوکھا نہیں ہومن دین دی آپ اوکھا ہو سی ابے نو اوکھا نہیں ہومن دین دی روٹی بنا کے ابے دے منہ چکا سی میں اس خوشی دے موقع ہوتے اللہ دے حضور دعا کرنا اللہ تعالیٰ اپنے حبیب دے صدقے ساڑھے بھائی نو نعمتہ بھی دے وے تے رحمتہ بھی عطا فرماوے اللہ تعالیٰ شادی خانہ آبادی فرماوے جتنے آئے ہو وقت کڈا تشریف لے آئے اللہ ساریاں دانا قبول فرمائے آمین واخر دعوایا ان الحمدللہ رب العالمین